اب میں خطاب کے لیے اگلے خطیب کو دعوت دینے جا رہا ہوں۔ میری مراد خطیب ابن خطیب واضح خوشالحال فاضل نوجوان حضرت مولانا انعام الرحمن محمدی صاحب، میری ان سے گزارش ہے کہ وہ اسٹیج پہ آئیں، اللہ کا قرآن پاک پیغمبر علیہ السلام کا فرمان ہمیں سنائیں۔ انعام الرحمن محمدی صاحب۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہم صل علی محمد وعلی آل محمد۔ جڑا عشاء دی نماز جو درود پڑھے نا ذرا ایک باری میرے نال پڑھ لو تاکہ اللہ دیاں رحمتاں دا اگے نزول ہے، اللہ اور زیادہ رحمتاں فرما دیون گے۔ ذرا پڑھ لو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب زدنی علما ورب زدنی علما۔ اعوذ باللہ من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ قال اللہ تبارک وتعالی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ یاسرا اللہ یاسرا ہے کل جہان دا، اللہ آسرا ہے کل جہان دا، اللہ دے آسرے تے ماں حسین دی۔ جدا آسرا اللہ صرف وہ بولے، جدا آسرا کوئی اور ہے انہوں بالکل اجازت نہیں بولن دی۔ جدا آسرا جڑا کھاندہ اللہ دا اور اللہ دے آسرے تے ماں حسین دی کون ہے پتہ جے؟ حضرت فاطمہ سب کہہ دے رضی اللہ تعالی عنہا۔ اللہ آسرا ہے کل جہان دا، اللہ آسرا ہے کل جہان دا، اللہ دے آسرے تے ماں حسین دی۔ نبی رہنما نبی رہنما لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، نبی رہنما
آواز بالکل اتھی رہن دیا جی نبی رہنما ہے کل جہان دا نبی رہنما ہے کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی اللہ ہی آسرا ماما ختیجہ عائشہ تے حفصہ ماریا ختیجہ عائشہ جویریہ ماریا ختیجہ عائشہ میمونہ ماریا ختیجہ عائشہ تے حفصہ ماریا اینا دی اکھ دا چین ماں حسین دی اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی اللہ ہی آسرا عزت انہوں لب دیئے جنہوں اللہ چاہیا تامیں بولو عزتاں دین والا کونے جنہوں اللہ عزت دیتی ہے محبت نال بولو عزتاں دین والا کونے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر عزت انہوں لب دیئے جنہوں اللہ چاہیا تامیں زہرا دے کیا میں کہنے جنہوں نبی خود کھڑاوے او جدہ بابا نبی او جدہ بابا نبی میں نو پتہ ہے جدے دل اندر ایمان ہے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نبی پاک دیاں بیٹیاں نال محبت کردہ پیار کردہ جڑا ہجے تک نہیں بولیا او بھی بولے گا نبی دی بیٹی سیدہ فاطمہ دی عزت اندر جڑی زبان بول دی نہیں اللہ دی قسم اس زبان دا فائدہ کوئی نہیں او جیدہ بابا نبی او جیدہ بابا نبی او جیدہ شوہر علی ایسی باحیاء ماں حسین دی اللہ ہی آسرا ماں زہرا دے رتبے کمال نے میرے سونے اللہ دی عطائے ملے حسنین جلال نے میرے سونے اللہ دی عطائے او جتھو منگیا علی او جتھو منگیا علی او تو منگیا ماں حسین دی اللہ کی آسرا حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی اللہ واسطے ہے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء ساری کائنات دی سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پر فتن دور اندر اس گئے گزرے دور اندر اپنے گھر اندر آؤں دی توفیق عطا فرمائی ہے میری دعا ہے اللہ جتھو جتھو میرے بھائی بزرگ ساتھی میری امامہ بہنہ چل کے آئیاں نے اللہ قدم قدم تے غلامانو معاف فرمائے اور ملک پاکستان دے اندر میں ایک مثال دینا کہ اللہ تعالیٰ اس بندے نو ہی اپنے گھر اندر بلاندے نے جدے نال اللہ محبت کر دے نے ساڈا رواج اے اسی اپنے دشمن اپنے گھر بلاندے نہیں بلاندے اللہ اپنے باغی نافرمان ہو اپنے گھر نہیں جے بلاندے خوش نصیب ہو اللہ تواڈے نال پیار کر دینے جس مالک نے بلایا میں دعا گو ہاں اللہ تواڈا آؤنا ساڈا مل بیٹھنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے ماشاءاللہ ملک محمد خالد صاحب اور بھائی محمد ناصر صاحب دیگر احباب انہاں دی
دعوت تے تواڈے جے نیک لوگاں دی زیارت دا موقع بنیا ہے میں دعا گو ہاں اللہ جنہاں نے اج دا یہ پروگرام کروایا اللہ اس پروگرام نو انہاں ساتھیاں واسطے ذریعہ نجات بنائے مینوں بار بار ایک عنوان دی بھائی محمد ناصر صاحب نے دسیا کہ سیرت سیدہ فاطمہ الزہرا سب کہہ دیو رضی اللہ تعالی عنہا دے حوالے نال میں چند باتاں تساں احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو ساریاں نو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے جلسیاں دا ادو فائدہ ہوندا ہے جدو عمل ہوندا ہے ماشاءاللہ اس مجلس اندر میرے سنی بھائی بھی بیٹھے ہوئے نے دیوبندی مسلک نال تعلق رکھن والے شیعہ مسلک نال تعلق رکھن والے بیٹھے ہوئے نے ایک کر اللہ دا کر اے سنی دی مسجد اے دیوبندیاں دی مسجد اے شیعہ دی مسجد اللہ دا کر پھر کہہ رہا ہے جڑیاں علیحدہ علیحدہ مسجدہ بنیاں نے تسی آئے ہو پیغام اپنے دل و دماغ دیاں تختیاں تے ملکش کرنا اور دیکھنا کہ سیدہ فاطمہ نال پیار کرنے والے کون لوگ نے اور نفرت کرنے والے کون لوگ نے حضرت مولا علی نال محبت کرنے والے کون نے انہاں تو نفرت کرنے والے کون نے اور میرا ایمان ہے کہ اللہ دی قسم جڑا حضرت علی نال اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اہل بیت نال دشمنی رکھدا ہے او مسلمان ہو سکدا بولو بولو جڑا عقیدہ ہے جڑا اہل بیت دا منکر ہے مسلمان ہو سکدا نہیں ہو سکدا حضرات اللہ تعالیٰ نے یہ دنیا بنائی ہے تو انہوں میں حکم ایوے سانوں میں حکم ایوے کہ لوگوں غلاماں دے نیڑے نہ جانا ذرا بول کے دسو غلاماں دے نیڑے نہ جانا جدو نبی پاک دے گھر دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے غلاؤ میرے محمد دے ویڑے نہ جانا وہ کیڑا ویر آوے جدے اندر حضرت عائشہ صدیقہ سیدنا حضرت علی سیدہ فاطمہ حسن و حسین اپنی زندگی ایام بسر کر دے نے آئیے توجہ کرنا درا نبی پاک دا نام آ جائے جدے دل اندر ایمان ہے میرے کہن تو بغیر نبی پاک دی ذات تے درود پڑے گا قرآن پڑھیا جائے ذرا محبت نال کی کہنا بول کے دوسو ذرا سبحان اللہ یہ کہنا نہ پوے محبت نال ذرا کہہ دیو سبحان اللہ جتنی پیاری ہوا چل رہی ہے انی ذرا پیاری آواز کر دیو کہہ دیو سبحان اللہ عزیزان من آ میرے مسلمان میرا اس بات وال غور کرنا رب دے قرآن دی دعوت اور مالک کائنات نے اعلان فرمایا خالق ارض و سما دا قرآن اعلان کر رہے آوے اور اللہ نے قرآن میرے نبی دے سینے تے نازل فرمایا اور لوگوں میں تے کہا کرنا قرآن کتاب ساریاں کتاباں جو آلاوے اور جس نبی دے سینے تے آئی اور نبی سارے نبیاں جو آلاوے میرے آویرہ میں تے محبت دے نال شفقت دے نال عزت دے نال اس پیغمبر دی گل ہر محفل ہر گلی دے اندر ہر چوک چرستے دے اندر میں تے محبت دا اظہار کرنا لوگو جس محفل دے اندر کملی والے دا نام نہ لے آ جاوے جدے اندر اللہ دے رسول دی گل نہ کیتی جاوے اس محفل دا کی فائدہ میرے آویرہ میں تے محبت نہ کا کرنا کہ کرام نبی جس پیغمبر دا اساں کلمہ پڑھیا لوگو وہ کیسا پیارا نبی جدے بارے میں تے کہا کرنا کہ سوہنے نبی دا دل وچ قیام سونے نبی دا دل وچ قیام رب آسمانا تو بیجدا سلام سونے نبی دا دل وچ قیام سونے نبی دا دل وچ قیام رب آسمانا تو بیجدا سلام سونے نبی دا آدم تو عیسیٰ سارے پیغمبر آدم تو عیسیٰ سارے پیغمبر پیچھے کھڑے نے اقصا دے اندر بن لئی امامت اللہ اکبر نبیان دی صف دا نبیان دی صف دا چنیا امام
سونے نبی دا دل وچ قیام کس نبی دا جناب محمد عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کر دے جانا 18 چک دے رہنے والوں فقیر دیاں گلاں وال غور کرے آجے انشاءاللہ دنیا تے بھی فائدہ ہوئے گا آخرت دے اندر بھی فائدہ ہوئے گا قرآن اللہ دا سنے آجے آکھیا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا کائنات دیو لوگو اللہ نے نبی پاک دے گھر والیاں نو پاک کر دیتا وے لوگو میرے اللہ بھی شان والا میرا نبی بھی عظمت والا نبی دے گھر والے بھی پاک نے عظمت والے نے میرے امیرہ جن نام دا ذکر میں کرنا چاہنا ایک کون حضرت سیدہ فاطمہ جڑا ماں من دا محبت نال کہہ دے رضی اللہ تعالی عنہ کون فاطمہ میں میرے پاک پیغمبر علیہ السلام دنیا تے آئے نے باپ دا سایہ اٹھ گیا وے میرے آقا علیہ السلام ناؤ حضرات دنیا تے آئے 6 سال دی عمر ماں آمینہ دنیا تو چلیاں گئیاں چاند سال گزرے دادا عبدالمطلب دنیا تو چلا گیا وے ناؤ چاچا ابو طالب نے سامنے بٹھایا آکھیا میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم حضرت ختیجہ نام دی عورت او دا مال لے کے ملک شام لوگ جاندے نے تجارت واسطے جاندے نے میں او دے نال گل کر کے آیا تمہیں مال لے کے نہ ملک شام دی طرف جانا میں حضرات میرے پاک پیغمبر علیہ السلام نے نہ حضرت سیدہ ختیجہ دا مال لے کے جان لگے نے حضرات ذرا توجہ کر دے جانا میرے پیغمبر دنیا تھے آئے تھے یتیم بن کے آئے نے اللہ دا قرآن بولے علم یجد کا یتیمن فآوا فرمایا لوگو اللہ نے اپنے پیغمبر نو یتیم بنا کے دنیا تے بھیجے آوے میرے آویرہ یتیمی دی زندگی نبی پاک گزارے نے ناؤ جدوں یہ وقت آیا وے میرے پاک پیغمبر مال لدیا ہویا اونٹ دے میرے آقا نے ویکھے اب سجے ویکھے اب دے کھبے ویکھے آؤ اسے نو کسے دا ویر دلا سے دے کے پیا ٹور دا ویرہ جا جتھے پیرو وی اوتھے ہی خیر ہووے اسے نو کسے دی ماں دلا سے دے کے ٹور رہی اسے نو کسے دا باپ ٹور رہے آوے اور لوگوں تو سم دنیا اندر تے ویکھیا ہوئے گا ادرات توجہ کرنا ویکھیا جدو بچہ باہر دے کسے ملک دے اندر جان لگ دائے نا ویر بھی آمدہ ویرہ جا کے میرے واسطے فلان چیز پہ دینے بچے بھی فرمائش کر دینے بیوی بھی فرمائش کر دیئے نا ایک وڈیری جی اماں نکر دے اندر بیٹھیے نا آندیے میرے لال جا چلا جاؤ دنیا دی کوئی چیز نہیں چاہی دی منو میرے لال چاہی داوے ایتے ماں پیاں دیاں محبتاں میرے نبی نے ویکھیا نبی پاک نو ٹورن والا نظر کوئی نہ آیا اور لوگوں میرے پاک پیغمبر دیاں اکھیاں برسیاں آکھیا اللہ کسے نو کسے دا ویر پہ ٹور داوے کسے نو کسے دا باو دلا سے دے کے ٹور رہے آوے میرے امیرم میرے نبی نے تجارت کی تیئے نا تجارت اندر بھی اول نمبر میرے پیغمبر دا آیا سیدہ ختیجہ نو کسے آکے آؤ امان جان اے جڑا نبی ہے نا ایتے بڑیاں شانہ والا ایتے بڑیاں عظمتاں والا ہے نا سیدہ نے نکاح دا پیغام پہ دے آوے میرے نبی دا نکاح ہویا سیدہ دے نال اللہ نے میرے نبی نو 4 بیٹیاں سیدہ دے بدن اندروں عطا فرما دیتیاں نے ایک دا نام سیدہ زینب جو سب تو بڑیاں نے
نے ام کلثوم تے رقیہ حضرت سیدہ فاطمہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہما دن دی شادی کر لئیے نا ایک دن ایسا آیا میرے پاک پیغمبر علیہ السلام گھر اٹھ کے آئے نے دروازہ کھڑکایا تے اندر روم دیاں آوازم آ رہی نے سیدہ دروازہ کھولے آوے فرمایا سونے کون پیا رومدا ہے نا سیدہ فاطمہ روم دیاں میرے نبی دے سینے نہ لگ جاندیاں نے فرمایا فاطمہ کی ہویا وے فرمایا بابا اندر امی ختیجہ دی طبیعت بڑی خراب ہے نا میرے آقا اندر گئے نے میرے پاک پیغمبر دے سامنے سیدہ ہاتھ بننے نے فرمایا اللہ دے رسول پتہ نہیں زندگی صاحب دے وے یا نہ دے وے انج لگتا ہے جویں زندگی اختتام دی طرف جا رہی ہے نا انج لگتا ہے جویں آخری کڑیاں آ گئیاں نے نا جدوں کسے تواڈے نال ظلم کیتا ختیجہ نے ہر وقت تواڈا ساتھ دیتا سی نا میں تے قدم قدم تے تواڈیاں حفاظتاں بھی کر دی رہی ہوں تانوں دلاسے بھی دیندی رہی ہیں لوگوں پتا جنم جدوں خامد گھر پریشان آ جاوے بیوی دلاسا دے وے سارے دکھ مک جاندے نے میرے پاک پیغمبر نو سیدہ دیاں او وفا میں یاد آ رہیاں نے میرے آقا دے سامنے سیدہ ہاتھ بننے نے فرمایا میرے سونے محبوبہ پتہ نہیں زندگی صاف دے وے یا نہ دے وے اگر زندگی اندر کوئی کمی رہ گئی خدمت اندر ختیجہ نو اللہ دی رضا واسطے معاف کر دے آجے میں تے ہر وقت تھوڑا خیال کر دی رہی ہوں اگلی گل فرمایا سونے میری بیٹی فاطمہ میں ادا بھی خیال کرے آجے اس میری بچی نو روم نہ دے آجے میں تے توانو اکثر کیا کر دی سا میرے محبوبہ انج لگ دے جی میں منو فاطمہ دیاں خوشیاں اندر شامل ہونا نصیب نہیں ہوئے گا حضرات سیدہ گل کر دیاں ہاتھ زمین وال جھک جاندہ ہے نا جدو زمین وال جھکیا انا للہ و انا الیہ راجعون سیدہ ختیجہ دنیا تو چلیاں گئیاں میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی فاطمہ اجے عمر تھوڑی ہے میرے نبی دلال سے بھی دین دے اپنی بیٹی نال محبت بڑی کر دینے نا میرے پاک پیغمبر علیہ السلام نا جدو کار آمدے فاطمہ روندیاں میرے نبی دے سینے نہ لگ جاندیاں میرے آقا سفر تھے جاندے اپنی فاطمہ نو لال لے کے چلے جاندے حضرات ایک دن ایسا آیا ہے نا حضرت ابو بکر عمر آئے نے آکے آمدے نے سونے علی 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 دے نال اپنی بیٹی دا نکاح کر دے وہ میرے پاک پیغمبر علیہ السلام ہجے بولے کوئی نے میرے آقا علیہ السلام فرمان دے نے بیٹھ جاؤ میرے نبی اندر گئے نے جا کے سیدہ فاطمہ نو بلایا آکھیا فاطمہ بیٹی آج تیرے نال او گل کرنی ہے جڑی تیری ماں مرن والی ختیجہ نے کرنی سینا آج تیرے نال او گل کرنی ختیجہ میں نو اکثر کیا کر دی سی سونے آؤ جی میں فاطمہ دیا میں خوشیاں اندر شامل نہیں ہو مانگی آج او ہوئی ویلا آگے آوے نا میرے پاک پیغمبر دی بیٹی روکتے ہم دی بابا جی میں میرے ابو دا حکم ہوئے گا فاطمہ ہاں کرے گی نام نہیں کرے گی میرے آقا علیہ السلام نے فرمایا جاؤ چلے جاؤ علی نکاح دیاں تیاریاں کرے نا حضرت علی نکاح دیاں تیاریاں کر رہے نے اب میرے امیرہ ادھروں سیدنا علی دلہا بن کے میرے نبی وال آ رہے نے اب میرے امیرہ میں صدقے تے قربان جاؤں کتنے نصیبان دی گالے کتنے مقدران دی گالے میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی رخصت ہو رہی ہے میرے آقا دا دماد بنے آؤ ایک کون لوگو حضرت علی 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 اور لوگو ایک کون علی ہے جدے بارے میرے آقا نے آکھیا علی دنیا تے بھی میرا بھائی ہے کل قیامت والے دن میرا علی بھائی ہے اور حضرت علی دے بارے میرے آقا اکثر فرمایا کر دے من کنتو مولاہو وعلی جم مولاہو جرا میرے نال پیار کر داوے او دیتے فرد میرے علی نال بھی پیار کرے جڑا میرے نال محبت کر داوے میرے علی نال بھی پیار کرے جڑا میرے نال محبت کرے علی تو نفرت کرے او دا ایمان مکمل نہیں ہو سکتا میرے امیرہ محبت دا ترامنا کا دیواؤ کہ دلخن بنی ہے فاطمہ دلغا ہے مرتدہ
جڑا علی المرتضی نال پیار کردا محبت دے نال ہاتھ چک کے کہہ دیو دلہن بنی ہے فاطمہ دلہا ہے مرتضی او دلہن بنی ہے فاطمہ دلہا ہے مرتضی اے بنٹھن کے بارات اے بنٹھن کے بارات مدینے سے چلی ہے یہ میرا علی میرا علی میرا علی ہے او دلہن بنی ہے فاطمہ دلہا ہے مرتضی کون حضرت علی کہہ دے رضی اللہ تعالی عنہ حضرت علی المرتضی سیدہ دا نکاح ہویا حضرات نبی پاک علیہ السلام نے علی نو سیدہ فاطمہ دے نال بھیج دیتا حضرت علی لے کے چلے گئے تے سیدہ فاطمہ نبی پاک نے ٹوریا نا نصیحت کر رہے فرمایا بیٹی علی غریب ہے اگر ایک ٹائم دا کھانا نہ ملیا علی کو شکوا کرنا نہیں کرنا اگر اسی بھی اپنی بیٹیاں دی عزت دی تربیت کر کے بھیجاں گے نا اللہ دی قسم اٹھا کے آنا کسے دی بیٹی بھی بیوہ نہیں ہوئے گی کر دے حالات بہتر رہن گے اجریاں عورتاں جا کے نبی پاک علیہ السلام ورگی تربیت کریا کر بیٹی دی نبی پاک علیہ السلام بیٹی چلی گئی توجہ کرنا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا سیدہ فاطمہ حضرت علی المرتضی دلہا بن کے سیدہ لے کے چلے گئے نا حضرات توجہ کرنا اگلا دن چڑھیا میرے پاک پیغمبر علیہ السلام چل دے سیدہ فاطمہ دے گھر وال جا رہے نے جا کے میرے نبی نے گھر دا کنڈا کھڑکایا حضرت آواز ہوندی من دکل باب کون ہے دروازہ کھڑکان والا کون حضرات جدوں دروازہ کھلے آوے میرے نبی دیاں نگاہاں پئیاں ویکھیا ایک چادر سیدہ لیٹیاں ہوئیاں حضرت علی لیٹے ہوئے نے ایک چادر اگر منہ تے لیندے نے پاؤں ننگے ہو جاندے نے اگر پیراں تے لیندے نے تے منہ ننگا ہو جاندا ہے میرے پاک پیغمبر علیہ السلام آسمان نال چہرہ اٹھایا آکھیا اللہ ساری کائنات دا امام تے بنا دیتا ہے اللہ میرے کر دے حالات وے اللہ میں تیرے نال شکوا نہیں کرنا میرے امیرہ قربان اس پر جس نے بادشاہی میں فقیری کی میرے امیرہ میرے پاک پیغمبر علیہ السلام جدوں نکاح ہویا سیدہ فاطمہ جدوں میرے نبی نو ملن واسطے اندیاں میرے آقا اپنی بیٹی دے استقبال اندر کھڑے ہو جاندے اور میرے آقا علیہ السلام اپنی بیٹی نال محبتاں کر دینے اپنی بیٹی نال بڑا پیار کر دیتے قدم قدم تے میرے نبی سیدہ فاطمہ دی تربیت کریا کر دے سنا حضرات ایتھے گل مکدی نہیں توجہ کرنا ذرا اگلی گل سنیا جے میرے آقا دی بیٹی کیویں دی میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن ایسا آیا وے میرے آقا علیہ السلام دا ایک غلام آیا آکے آمدہ سونیا فیدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا میں تھوڑے نال ایک گل کرنا چاہنا میں دائرہ اسلام دے اندر داخل ہونا چاہنا 18 چک والیا محبت دے نال ذرا توجہ میری طرف رکھ کے بات نو سماعت فرمایا جے آکھیا سونیا میں کلمہ پڑھنا چاہنا لیکن کلمہ پڑھن دی شرط دے میں کئی دنوں دا بھوکا وا کھانا نہیں کھادا مینوں کھانا کھلایا جاوے میرے آقا علیہ السلام نے بلایا حضرت سلمان فارسی نو آکھیا سلمان لے جاؤ میرے کسے گھر دے اندروں میرے صحابی نو کھانا کھلا کے لے آنا کلمہ پڑھ لے آوے دائرہ اسلام دے اندر داخل ہو گیا وے لوگوں جڑی گل میں کرنا چاہنا کون اہل بیت کون نبی پاک علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ محبت نال کہہ دیو رضی اللہ تعالی عنہ حضرات جنوں سلمان
سلمان فارسی نہ لے کے میرے آقا دے مہمان نو جا رہے نے اور چل دیاں حضرت امی عائشہ دے گھر دا کنڈا کھڑکایا وے فرمایا آکھیا امی جی نبی پاک دا مہمان آیا وے کھانا ہے نا میرے آقا علیہ الصلوۃ والسلام دا کھارے میرے امیرہ سیدہ فرمام دیاں نے ایک کون عائشہ حضرت ابو بکر صدیق دے لگتے جگر سیدہ عائشہ میرے پاک پیغمبر دی ہم سفر عائشہ میرے آقا علیہ السلام دا لباس عائشہ میرے امیرہ نبی پاک دی اندروں زوجہ بولیاں تھے ہم دیاں نے سلمان آن والے آج 4 دن گزر کے نبی پاک دے گھر دا چلہ نہیں جلے میرے امیرہ میرے پیغمبر نے نا اے زندگی نمونہ ساڑھے واسطے گزاری ہے نا میرے آقا دا غلام چل دا حضرت ام حبیبہ دم دروازہ کھڑکایا جواب ہوئی آیا کر دے اندر کھوجوی نے تے چل دا سیدہ فاطمہ دے دروازے تے چلا گیا جا کے دروازہ کھڑکایا کیا فاطمہ بیٹی آج تیرے باپ دا مہمان آیا وے تیرے ابو دا غلام آیا وے کھانا بھوک لگی ہوئی ہے تے سیدہ نالے پیچھے ویندیاں نے نالے اپنے باپ دے مہمان وال ویندیاں نے اکھیاں چو آنسو نکل آئے اللہ میرے گھر دے اندر تے کچھ نہیں میرے باپ دا مہمان آیا وے میرے ابو دا مہمان آیا وے اور لوگوں جڑیاں عزت دار بھی بیٹیاں ہندیاں نے اپنے ماں باپ دی عزت دا خیال کرنے والیاں اور نانو دکھ دے ہندے باپ دا کلیا ہویا مہمان آیا وے آدیاں نے چاچا انہوں اندر بٹھایا جاوے تے سیدہ فاطمہ اندر گئیاں نے اپنے سر تو چادر لائیے آکھیا سلمان اے چادر لے جاؤ تے یہودی شمعون دی دکان تے چلا جاؤ انہوں کہہ چادر لے تے تھوڑے جے دانے دے دے میرے امیرہ کردار سیدہ فاطمہ دا تربیت سیدہ فاطمہ دی حضرت سلمان فارسی چادر پھڑیے تے روئی جام دے فاطمہ بیٹی اے کام میرے کولوں نہیں ہونا تیری چادر لے کے جاواں میرے امیرہ سیدہ حضرت سیدنا سلمان فارسی روئی جا رہے نے آکھیا چاچا چادر لے جاؤ تے دامے لے کے آنا تینوں پتہ نہیں میرے باپ دا مہمان آیا فاطمہ دے اندر اتنا حوصلہ نہیں اس مہمان نو خالی ٹورے آ جاوے حضرت سلمان چادر لے کے اگے نو جاندے نے قدم پیچھے نو امدے نے چل دیاں یہودی دی دکان تے گئے نے آکھیا یہودیہ اے چادر لے تھوڑے جیب دانے دے دے آمدہ دستے سینہ کی دی چادر لے کے آیا میں اے چادر کی دی لے کے آیا میں آمدہ چادر نو چھاڑ جدوں دانے ہونگے دانے دے کے چادر لے جاوانگے چادر دے دے حضرات جدوں چادر یہودی نے پھڑیے نا آمدہ جدوں تک دسے گا نہیں دانے نہیں ملنگے حضرات اتنی گل کی تھی حضرت سلمان آمدے نے اور یہودیہ اے چادر نبی دی بیٹی فاطمہ دی چادر ہے نا حضرات یہودی دی آنکھیاں برس گئیاں اندر گیا جا کے دانے لے کے امدائے انہاں دانے آتے ہوتے چادر رکھ دے امدائے نا آمدہ بیٹی مسلمان دی ہوئے یا کافر دی ہوئے بیٹیاں تے سارے آندیاں سامدیاں ہندیاں نے نا حضرات سیدہ فاطمہ دا کردار ویکھے آتے چادر ہاتھ دے اندر دانے ہاتھ دے اندر پھڑے نے نا تے پڑھدا اشہد اللہ الہ الا اللہ حضرات نبی دی بیٹی دا کردار ویکھے آئے نا کلمہ پڑھ کے دائرہ اسلام اندر داخل ہو جاندہ میں میرے امیرہ کون فاطمہ جدی وجہ تو یہودی کلمہ پڑھے ہو نبی دی بیٹی فاطمہ میرے امیرہ میرے آقا ایک دن سیدہ فاطمہ دے گھر وال جا رہے نے جا کے دروازہ کھڑکایا سیدہ امیہ نے من دکھل باب کون دروازہ کھڑکا رہے آوے میرے آقا فرمان دے نے آنا محمد صلی اللہ علیہ وسلم فرمایا بیٹی دروازہ کھول میں تیرا باپ آیا ماں سیدہ روئی جاندی ہم دروازہ نہ کھولے میرے امیرم دروازہ نہ کھولے پھر نبی پاک نے دروازہ کھڑکایا پھر دروازہ نہ کھولے پھر اندیاں اندروں آواز اندی بابا اس وجہ تو دروازہ نہیں کھول دی فاطمہ دے سر تے چادر کوئی نہیں فاطمہ دی غیرت گوارا نہیں کر دی سامنے میرا باپ بھی ہوئے تے
میرا سر ننگا ہوئے. حضرات تربیت یافتہ میرے پیغمبر دی فاطمہ میرے آقا علیہ السلام نے اپنی چادر نو اتارے آؤ. جس چادر دے بارے قرآن آمدہ یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. تیرے بارے آکھے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر. میرے آقا نے چادر نو اتاریا اندر پھینک دیتا ہے نا. سیدہ چادر لین دیا نے دروازہ کھولیا تھے میرے نبی نے سینے نہ لا لیا وے. آسمان ناول چہرہ اٹھایا آکھیا اللہ اتنی حیادار بیٹی دیتی ہوں محمد نو. کب کہہ دیو صلی اللہ علیہ وسلم. اور لوگوں کون فاطمہ میں حیا کے ماتھے کا تاج دہرا. حضرات سیدہ نو منن والا محبت نال بولے گا جملے سنے آجے. حیا کے ماتھے کا تاج دہرا وفا پرستی کی لاج دہرا. مقام کون حسین یہ ہے کرے گی جنت پہ راج دہرا. کسی کی بیٹی کو نہ ملا ہے تجھ کو جو راج دہرا. حسن و حسین دی امی دہرا نبی دے گھر وچ ہے جمی دہرا. اور رب نو سجدہ کرن دی خاطر رات منگ دی لمبی دہرا. او پردے تیاں دے کجن والی او پردے تیاں دے کجن والی جناب زینب دی امی زہرا. کون فاطمہ کہہ دے رضی اللہ تعالی عنہ. نبی پاک دی حیادار بیٹی میرے پیغمبر نال محبت کرن والی. اور سیدہ فاطمہ نبی پاک علیہ السلام اکثر فرمایا کر دے فاطمہ الفاطمہ تو بضعۃ منی. فرمایا جنہیں میری بیٹی نو دکھ دیتا گویا کہ انہیں میں محمد نو دکھ دیتا. کہا دیو صلی اللہ علیہ وسلم. حضرات ایک گھرانہ کیویں دا جی نبی پاک نو ویکھیا جائے سارے نبیاں چو آلہ نبی پاک علیہ السلام دے سیدہ فاطمہ نو ویکھیا جائے ساریاں بیٹیاں چو آلہ. حسن نو ویکھیا جائے بیٹیاں چو آلہ. حضرت نبی پاک دے نواسے حسین نو ویکھیا جائے او سارے شہیدان تو آلہ. حضرات کون حسین کون حسن کون سیدہ فاطمہ. آؤ میں گل مقدی مقامہ نبی پاک دی ذات تے درود پڑھ لو جناب محمد. سارے نہیں بولے کہہ دیو جناب محمد. عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا. حضرات میں جدی بھی گل کران سارے ہی آلہ. یہ حضرت امام حسن وال ویکھیا جاوے حسن بھی آلہ جے حسین وال ویکھیا جاوے. اور لوگوں او حسین بھی آلہ. کون حسین جدے بارے میں تے محبت نال کہا کرنا لوگوں کہ چین دیم دائیں کہ چین دیم دائیں قرار دیم دائیں نا حسین دا سینہ ٹھار دیم دائیں. او چین دیم دائیں قرار دیم دائیں نا حسین دا سینہ ٹھار دیم دائیں نا حسین دا سینہ ٹھار دیم دائیں. ساڈا عقیدہ تے یقینے چنگا لگدا او دے نانے دا دینے چنگا لگدا او دے نانے دا دینے. او جگر مومن او جگر مومن دا ٹھار دیندا اے نا حسین دا سینہ ٹھار دیندا اے. حضرت حسین کہہ دیو رضی اللہ تعالی عزیزان من. میرے مسلمان میرا نبی پاک علیہ السلام دا سارا کاری آلہ سارے عظمت والے شان والے. میرے امیرہ میرے پاک پیغمبر علیہ السلام دی اہل بیت میرے آقا دے کر والے کتنی عظمت والے. حضرت علی نو ویکھیا جاوے عظمت والے
والے نظر آتے نے حضرت فاطمہ نو ویکھیا جاوے عزت والی شرم و حیا والی حسن نو ویکھیا جائے عزت والے حضرت امام حسین نو ویکھیا جاوے اے بھی عزت والے شان والے میرے ابیرا حضرت حسین دا نام آیا وے میں تے محبت نال کہا کرنا لوگو اے کون حسین ہے نا میرے آقا علیہ الصلوۃ والسلام دا نواسا حسین ہے اور لوگو اے کون فاطمہ دا لگتے جگر حسین ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا نواسا بھی قاری قرآن بھی حافظ قرآن حسین ہے میرے امیرہ صابر حسین ہے عالم حسین ہے روزے دار حسین ہے حضرات قرآن دا قاری حسین ہے میرے امیرہ میرے نبی دا گھرانا میرے پاک پیغمبر دے نواسے میرے آقا علیہ السلام دا اے او غلام ہے جڑا میرے آقا علیہ السلام نال پیار کر دے میرے آقا حضرت حسین نال محبت کر دینے نا لوگو حسین دا نام آیا میں اے او حسین ہے جنہیں کربلا دے اندر نبی پاک دے دین دی خاطر اپنی جان دا نظرانہ پیش کر دیتا ہے نا اور لوگو کون حسین ہے او جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی وسامن سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی وسامن سی آیا او دھرتی جدے ول نہ تک داسی کوئی او سید او نوشین لامن سی آیا روندے سی بچے نہ ملدا سی پانی او ڈردا اے دل جدوں اے سندا کہانی جاس گر لئی سید نے پانی سی منگیا اے دشمن اگوں تیر چلاون سی آیا اور ریت سی تپ دی لو پئی سی چل دی گرمی غضب دی اگ جویں بل دی پیاس دے کارن ہویاں خشک زبانہ انہاں بچیاں تے ترسنا جسے نو سی آیا میرے امیرہ صابر حسین او میں گل مکدی مکاوا میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی فاطمہ دی اولاد بھی آلہ میرے آقا علیہ السلام دی بیٹی بھی آلہ میرے امیرہ توجہ کرنا 17 رمضان المبارک دا دن آیا سیدہ فاطمہ دی طبیعت خراب ہو جاندی ہے او دی وجہ کی 12 ربیع الاول والے دن میرے پاک پیغمبر اس دنیا تو چلے گئے میرے امیرہ سیدہ میرے آقا دی بیٹی روئی جا رہی ہے نا اور لوگوں پتہ جینا اسے عام دا باپ چلا جاوے دلاسے دین والے دلاسے دین دینے محبتہ کرنے والے محبتہ کر دینے اور جدا باپ دنیا تو چلا جاوے اور عام باپ چلا جاوے تو کھمداوے میرے آقا ساری کائنات دے امام میرے پاک پیغمبر ساری کائنات دے سردار بن کے آئے سیدہ فاطمہ 6 مہینے روک دیا رہی میرے آقا دا غلام آیا حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں فاطمہ 6 مہینے گزر گئے تیرا باپ دنیا تو چلا گیا تینوں میں کدی مسکراندیاں نہیں ویکھیا سیدہ آمدیاں نے علی میرے سر دیتا جنہیں ماپے دنیا تو چلے جاون ہاتھ سے نہیں ہوندے عام دا باپ چلا جاوے ہاتھ سے نہیں ہوندے میرا باپ تے ساری کائنات دا سردار سینا سیدہ فاطمہ 6 مہینے تو بعد 17 رمضان المبارک دا دن سیدہ دی طبیعت خراب ہو جاندی ہے حضرت علی مسجد دے اندر فجر دی نماز پڑھی ہے اور ذہن اندر خیال آیا آج فاطمہ بیمار کر دیا صفائیاں میں کرانگا کر دے معاملات تے میں کرانگا سیدہ فاطمہ بیمار حضرت علی آئے نے دیکھیا سیدہ کر دی صفائی کر دیتی ہے نا حسن و حسین تیار کر دیتا ہے نا حسن و حسین بلایا آکھے اب بیٹے
ہو اج ماں ماں محبت نال کہہ لو اج تو بعد ماں دا سایہ نظر نہیں آئے گا حضرت علی آئے نے تے میرے آقا دی بیٹی سامنے بٹھایا آکھیا علی پیارے آؤ غسل بھی مینوں آپ دے آ رہے جنازہ بھی آپ پڑھایا جے میرا جنازہ رات دیاں تاریخیاں اندر کھڑے آ رہے محمد دی میری گوارا نہیں کر دی کہ میرے کفن تے جسم تے کسے غیر مرد دی نگاہ پہ جاوے میرے آویرہ ستارہ رمضان دا دن سیدہ دنیا تو چلیاں جاندیاں نے میرے پاک پیغمبر دی بیٹی آج دنیا تو چلی گئی انا للہ و انا الیہ راجعون لوگوں عزت والا گھرانا ہے نا اے موت ہر حال دے اندر پامیں کوئی نبی ہے پامیں کوئی ولی ہے ہر حال دے اندر موت دا پیغام آکے رہنا اسے واسطے میں کہا کرنا کہ ایمان بیگانی چیزیں اتے ہر قدم سنبھل کے جا سجنا ایمان بیگانی چیزیں اتے ہر قدم سنبھل کے جا سجنا متا دوجا سا تینوں نہ آوے نہ رب دیا بلا سجنا اے غافل موت بلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نے تیرے نہیں کامیاب نہ کیتی دنیا کدوں وفا سجنا کی ایمان بیگانی چیزیں اتے ہر قدم سنبھل کے چا سجنا حضرات سیرت فاطمہ شان اہل بیت موضوع بڑا لمبا ہے لیکن وقت اجازت نہیں دیندہ پھر اللہ نے موقع لے آمدہ انشاءاللہ گفتگو ہوئے گی فقیرانہ آئے صدا کر چلے بھائیو خوش رہنا ہم دعا کر چلے السلام علیکم ورحمت اللہ جزاکم اللہ احسن الجزا خطا فرما رہے تھے صاحبزادہ خطیب ابن خطیب حضرت مولانا انعام الرحمن محمدی صاحب حفظہ اللہ تعالی میری اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ اس کی زندگی میں برکت عطا فرمائے